بسم اللہ الرحمن الرحیم۔ تو جی السلام علیکم، سب دوست کیسے نیں جی؟ ٹھیک نیں؟ امید کردے آں کہ سارے اللہ دے فضل نال بالکل ٹھیک ٹھاک ہون گے۔ اج دا ایہہ ولاگ دا کرنے آں آغاز۔ اج میں انشاءاللہ تہانوں اج اپنے کم دی ساری روٹین سمجھانا کہ اج اسیں کی کی کیتا۔ پہلے نمبر تے جناب اسیں چلایا صبح صبح کٹر، تے وچ تھوڑا جیہا لوہا آ گیا تے چھوٹیاں چھڑیاں نوں گرائنڈر مار رہے آں اور وڈیاں چھڑیاں دو گانہہ کر لینے آں تاکہ مال دی کٹنگ وی اچھے طریقے نال ہو جائے۔ اس توں بعد جیہڑا رات دا کچھ مال کٹنگ ہوئے دا رہ گیا سی باقی، اوہنوں دھپے جناب خشک کرن واسطے نا پا دتا تاکہ اوہ مال دی جیہڑا خشک ہو جائے۔ اور اس توں بعد جناب اک تہاڈے بھائی نے لایا سی چھوٹا جیہا جگاڑ، جیہڑا اوور ویسٹ پانی باہر جا رہیا نا ہودی والا، اوہدے چ میں لائی سی اک چھوٹا ڈونکی پمپ۔ جیہڑا کٹر چ دو پانی چل رہے نیں، سوڈے والا اور سادہ پانی، اک پائپ اوہ دوجی سائیڈ تے لگا دتا۔ جیہڑا اوور فلو پانی باہر جا رہیا نا، اوہ وی کٹر وچ جائے گا اور مال دی شائن اس توں زیادہ ہو جائے گی۔ جیہڑا اسیں جگاڑ لایا، اوہدی موٹر نوں جناب والا چلانے آں اور اوہدا ایکسپیریمنٹ کرنے آں، آیا کہ کامیاب رہندا کہ نہیں۔ کٹر جناب والا چلا دتا اور آسمان اتے جناب بدل وی چھا گئے نیں، مال وی خشک کرن واسطے پا دتا۔ اللہ خیر کرے، بدل آن توں پہلے پہلے مال ساڈا خشک ہو جائے، تاکہ بارش آ گئی تے مال گلا ہو جائے گا۔ دھپ وی نال نکلی ہوئی آ تے نال بدل وی آ۔ ایہدا جناب مال وی اسیں خشک کرن واسطے پا دتا۔ اس بعد جناب والا دوپہر دا ہو گیا ٹائم۔ دوپہر وچ ساڈے کول کھانے وچ جناب والا دال چنیاں دی اور نال پیاز، نال ہری مرچ۔ تے کھانے توں بعد، فارغ ہون توں بعد فیر اسیں مال والے پاسے آئے آں۔ تے جیہڑا مال کچھ خشک ہو گیا سی، اوہ منڈے بھر رہے نیں اور نال جناب والا مال فیر کھلار دتا۔ جیہڑا اسیں جگاڑ لایا سی، اوہ جگاڑ دا رزلٹ تسیں چیک کرو کہ مال اک الحمدللہ ماشاءاللہ بہت ہی زبردست قسم دا اور شائننگ دار مال بنیا۔ کٹنگ وی بہت اچھی طریقے نال ہوئی ہے، کیونکہ کٹر وچ نا تن پانی چل رہے نیں، دو سوڈے والے تے اک سادہ۔ سوڈے والا پانی اس ٹائم ہو گیا ہن ختم تے کٹر جناب والا کر دتا بند۔ ایدھر مال وی خشک کرن واسطے پا دتا اور جیہڑی سوڈے والی ٹینکی چ پانی وی لا دتا تاکہ دوبارہ ٹینکی بھری جائے تے مال دی کٹنگ فیر دوبارہ فیر کٹر چلایا جائے۔ تے چھڑیاں وی جناب والا منڈا لگا رہیا۔ اور جیہڑے میرے بھائی کٹر دا کم کر رہے نیں، تسیں وی جناب والا ایکسپیریمنٹ کر کے ویکھنا، جیہڑا تہاڈا اوور فلو پانی باہر جا رہیا، اوہدے اک چھوٹی جیہی موٹر لیا کے لاؤ، اوہ 7-8 ہزار دی موٹر آ جاندی ہے تے اوہدا تسیں ایکسپیریمنٹ کر کے ویکھنا۔ اس توں بعد جناب والا چھت تے پائے دا سی سیل، تے سیل وی خشک کرن واسطے پائی ہے۔ ایدھر جناب والا گرین مال دی سیل خشک کرن واسطے پا دتی ہے تاکہ جیہڑی وچ موئسچر ہے تھوڑا بہتا اوہ نکل جائے۔ منڈے جناب پانی شانی بھر کے تے کٹر منڈے نے جیہڑا دوبارہ چلانا شروع کر دتا۔ پچھے جناب والا پلیاں لیبر دیاں تول کے اوہ وی منڈے اگے لائی جا رہے نیں۔ ساڈی اج کوشش ہے کہ شام تک جیہڑیاں وائٹ پلیاں نیں، ایہہ نکل جان۔ شام دا موسم وی بڑا سہانا ہویا پیا جناب والا، ہلکی ہلکی دھپ ہے اور گرینری گرینری ہے۔ جیہڑی سائیڈ تے اسیں رہ رہے آں جناب والا، آؤٹ سائیڈ دا تسیں وزٹ چیک کرو، ہر پاسے گرینری ہے۔ اور اک دفعہ فیر میں تہانوں جناب والا سیل دا وزٹ چیک کروانا کہ ماشاءاللہ سیل جیہڑی ساڈی خشک ہو گئی ہے اور بڑے اچھے طریقے دے نال سیل جناب والا پائی ہوئی ہے۔ جیہڑا میرا بھائی سیل لین دا خواہشمند ہے، اوہ جناب والا ان باکس چ آ کے تے رابطہ کر سکدا ہے اور انشاءاللہ سیل اسیں اس بھائی نوں جناب والا سیل کر دیواں گے۔ منڈے نوں میں جناب کہیا کہ کٹر کر دو بند، کیونکہ 6 the time ہو گیا اور جیہڑی شام وی ڈھلنا شروع ہو گئی ہے۔ شام دا ڈھلدا ہویا سورج تہاڈے بھرا نوں بہت اچھا لگدا ہے۔ تے میں اوہنوں کہیا، میں، یار 6:30 ہو گئے نیں، کٹر جناب بند کر دو۔ ایہہ جناب والا کٹر دا بٹن کر دتا بند۔ اک منٹ۔ بند کراؤ توں۔ جناب میرا بریک مال دی گڈی آ گئی لوڈ کرن واسطے، تے ساڈے کول پینے نیں 40 کو توڑے۔ پچھوں سیالکوٹ لوڈ ہو کے آئی ہے تے 40 توڑے پا گڈی لوڈ کرنے آں۔ تے فی الحال اج دا ولاگ کرنے آں تے ختم۔ اپنے میزبان بندہ ناچیز اشفاق احمد دیو اجازت، اپنا بہت سارا خیال رکھنا، دعاواں یاد رکھنا۔ فی امان اللہ، اوکے، اللہ حافظ۔ سانوں وی زور لوائی جانا۔